جتنے میں اولاد نے شہزادہ علی اصغر بادشاہ دے جلد صدقہ جندے جاگ دے سونے حیاتی والے ماتمی عطا فرما، بے روزگاروں روزگار عطا فرما، مقروضاں دے قرض عطا فرما، بے گناہ قیدین رہا فرما۔ میرے اللہ ساڈے ملک پاکستان دی محافظت فرما۔ سارا پنڈا رل کے بلند آواز نہ امین چاہ کے میرے اللہ لکھن دعا مدد ایک دعا حجت اللہ امر اللہ بقیت اللہ امام دا ہونے ظہور فرما۔ صلوات پڑھو سارے یک زبان ہو کے لفظاں دی سمجھ آبے بھائی اے مور جناب ایک قدی نظم تلاوت کر لیے کافی دیر دا ممبر تے بیٹھا تو توجہ میرے پاس رکھنی مولا دے سونے ماتمی عزدار آندے جاندے نے تسی توجہ میرے پاس رکھ اسا جو آدھے ہیں ساڑھے تے پاک بی بی راضی نے آدھے ہیں نا جڑے چپو کوئی نہیں آدھے ایتھے بولے ہو کرو ایتھے بولنا ہی بات ہے ساڑھے تے پاک بی بی تو سا بولا تھا میں پڑھنا ساڑھے تے پاک بی بی سارا پنڈا رال کے بولو کافی تعداد ہے ساڑھے تے پاک بی بی راضی ہے اگر اس علاقے دی سرزمین میرا ساتھ دے وے قیمت دے وے ڈسا دے میں پاک بی بی کی میں راضی نے اے موڑ جناب نظم سنتے ہیں جنہ جنہ دا موڑ ہے صلوات پڑھو ساڑھے تے پاک بی بی راضی نے بالکل نمی جی نظم لفظاں دے خریدار بیٹھے ہو لفظاں دی قدر کرنا لوگ بیٹھے ہو تو آڑے حوالے کرنا چاہ رہے ہیں ساڑھے تے پاک بی بی راضی نے کی میں راضی نے پہلی سطر نگارے اور یہ بات کافی ہے ہم کو بطول راضی ہے گرمی محسوس نہیں کرنی تاکہ جناب بشریت دا تقاضا ہوتا بیدار ہونا یہ بات کافی ہے ہم کو بطول راضی ہے یہ بات کافی ہے ہم کو بطول راضی ہے کائنات دی قیمت دی ستنا کائنات دی قیمت دی فردسانی جناب دی آگوش ہے بھائی جان او پچھلے ساؤنڈ سیٹ کر دو آواز نہیں آ رہی پیچھے توجہ میرے پاس رکھنا آ جاندی ہے جی کائنات دی قیمت دی ستنا کائنات دی قیمت دی فردسانی جناب دی جوڑی پڑھنا چاہنا گل کرنے چاہ رہے ہیں یہ بات کافی ہے ہم کو بطول راضی ہے خدا بھی راضی ہے گر جو بطول راضی ہے میں بسم اللہ کہنا یہ بات کافی ہے ہم کو بطول راضی ہے گلن کھیلانے مدینے دی گلی پشت نبی تے مولا حسین بادشاہ سوار حسین دا دل چاندہ ہے کدی زلفہ سجے موڑ دے کدی کھبے موڑ دے ایک بندہ آ گیا اسا کہ یا رسول اللہ تواڈی پشت تے حسین بادشاہ سوار نے حسین دا دل چاندہ ہے کدی زلفہ سجے موڑ دے کدی کھبے موڑ دے تسا کیا محسوس کر دے پہ پاک سیدہ دا پاک بابا اس بندے دے پاس مخاطب ہو کہ جڑی گل کیتی ہے پاک نبی دی آواز پیان دی ہے کمال او چپے پہنچی ہے میری یہ منزل کیا حسین پوشت پہ ہے تو بطول راضی ہے نہ میں تھکیا ذاکر ہیں تو نہ میں تھکی داد چاہیے اگر گل تو اڑے معیار دی ہوئے داد میرے معیار دی ہوئے ایک قصیدے دا حکم ہے کوئی ذاکری دامنی حالت لوانا مقصد ہے ایک قصیدے دا حکم ہے تو بھائیاں دے حکم دے تعمیل میں تلاوت کرنا چاہتا لو ہن تو آڈا بھی امتحان ہے تو میرا بھی امتحان ہے پڑھیا قصیدے تو پہلے 2 سطرہ تلاوت کر دیں پھر اس کے بعد لالا پچھلا ساؤنڈ سیٹ کر دیں یار مل کے ایک صلوات باجمات تلاوت کرو سارے بھائی ہم سیٹ کر دینا اچھا ایک اور صلوات باجمات تلاوت دو ستنہ پڑھ کے
چیک کر دیں اگے قصیدہ پڑھنے یا ڈائریکٹ مصائب پڑھنے. فضول کرتے ہو شکوہ علی کے منکر کا. قصیدہ بھی پرساں تو اڑے چہرے بھی پرساں ہر چہرے تے میری نگاہ. میرے تے سوال کرو شبیہ الحسن فضول کیوں؟ آؤٹ سما فضول کیوں؟ فضول کرتے ہو شکوہ علی کے منکر کا. پھر سنو فضول کرتے ہو شکوہ علی کے منکر کا کیویں جو باپ کا نہیں علی کا کیسے ہو. نیازم مولا ہاتھ کھول کے بیٹھا. جو باپ کا نہیں علی کا بولو پڑھیا قصیدہ اے پروگرام. علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دی پئی. جڑا بندہ نہیں بول سکتا چکی پاوے پنڈاری چوٹ کے باہر لگا جا میری صحت کا سری بول. آواز زمین آلا تینوں اپنا سینہ جلاون دی پئی. علی نال سکے پھرا بھی مل دے تینوں کوڑیاں نال رلاون دی پئی. مسجد نبوی دا منظر ٹکھاواں تے زہرا دے بچڑے دا رتبہ دساں. محمد دی کن تے شبیر بیٹھا صحابہ نو سجدے بتاون دی پئی. کچھ بندے ہاتھ بند کے حیران ہو کے میرے لوے دے پائے جاگنا بیدار ہونا. اس ذکر چ بیٹھ کے سر نہ ہلایا کرو. ایک تو سری لانا بیماری ہوندی ہے تو دوجا بندہ مشکوک ہو جاندہ. اندہ پتہ ہی نہیں لگتا اندہ کیڑی پارٹی نال تعلق. اگر آج چوک کے گلن کے نالے داد اور دعادے سے پھر پتہ لگ سی ہے غدیر علی علی دا سلام کر رہے. مشرابی پرسان توڑے چہرے دی زیارت بھی کرسا چودھویں صدی دے مولا دیا کے چک پا کے چلی کر کے مشرابی دعوت دینا چاہ رہے ہیں گل کرنے چاہ رہے ہیں سب چلا. تیرے کول بدلا ایشا کلا تو احرام بن بن کہ کعبے نو جامے کہ کعبے نو کربل جاون دی پئی.
کے گھما کے مت تفوس کرنا بندہ رب کتنا جڑا سری لا جاوے علی بادشاہ دی جتنی طرف تو کر کھا کے اس مصر دا سری لا جاوے سارا پنڈال اپنا پیرا تے کھڑا کے دا دے قرآن دی قسم حق دا نہیں ہوندا نوکر دی صدرہ دا وزیر دے مصر دی پرسا تواڈے چہرے دی پرسا کیڑا ذرا دے کیڑا سرخ ہے ماں پتر ہی نہیں جمع جڑا مصر سن کے زمین تے بیٹھ جاوے کالا کیمرہ کمانا تو اجر رسالت تحقیہ پکھانے تے فتوے کفر دے تو شیعہ دلا فدق دے لٹیرے مل بدا پیا تینوں چور سارے لکاون دی پئی ہوگا میں نے اس شدہ فضائل اتنا ہی پڑھنا چند مرزی کرم صاحب طالب دعا زندگی باقی ملاقات تُسا اکثر ذاکرین کو سنیا ہو سی زندان اچ پاک معصومہ اپنے سینے تے بابے دا سر رکھ کے اپنے دکھ دسن میرے تو پہلے بھی کافی ذاکرین پڑھ گئے پاک معصومہ نے تے اپنے دکھ دسن مولا سجاد نے بابے دا سر ہاں نہ لائے مولا سجاد نے بابے کو اپنے دکھ دسن کٹیاں رگاں وچ آواز سجاد بچڑا کیویں ودی نہیں بدی جڑے مصائب دے عاشق لوگ بیٹھے جس وین دا حکم ہے رون تڑے اختیار اچ نہیں تیرے واسے چ نہیں آئے تے تیرے واسے چ تے آئے اتنی بلند کری جڑی سین آئی بیٹھی ہے انشاءاللہ تیرے تے راضی جاوے سجاد بچڑا کیویں ودی نہیں بدی پھٹی پیشانی تے بوسا دیکھ کے باکر دا غیور بابا فرمیندا ہے آ بابا تینوں دساواں کیویں ودی نہیں بدی گلاں بڑیاں اوکھیں ایک ایک لفظ مصائب دا پہاڑ ہے اگر تساں ستنا وصول کر لیاں میں سمجھا لیاں گلیاں بزاں وچ ماتم کرسی سجاد بچڑا کیویں ودی نہیں بدی باکر دے بابے دی آواز آندی ہے بابا شام نے عرض کیتا ہے شام نے مار مکایا مینو بابا شام نے رات مانگنا میں زندگی تا کوئی پتہ نہیں کھڑے موت مکڑے جنہ سینہ دکھتا بے شان معاف کرتے ہیں آدھے بابا آدھے تو سمجھ میں بدی نہیں بدیو بابا شام نے اے او جائے چیٹے دیوی اے او جائے چیٹے دیوی جشنو آدھے شام نے نہیں روانا دا تیرا پتھر دا دل لیا تیرے مذہب ایک بات بجائے دے آئے کار لگے ہاں روکا دا اے او جا ہائے آدھے بابا تو آپ آدھا ہمیں جس کارے جنواب دے معصوم نہ ہونے میں نوکر چنگا نہیں لگتا آدھے بابا جڑی تیرے سینے دا تویز آئی مارے آتی تیری نو میرے سامنے سیتا ماتم مارے آتی تیری روکیا دے میرے سامنے ریا خون انودا چہرہ ہو خون انودا چہرہ ہو شمرنے
میں بسم اللہ کرا ایک وین کر جاواں زندگی دا کوئی پتہ نہیں آدھے بابا ایک منظر ویکھ آیا سیدیاں کٹیاں رگاں وچ آواز سجاد بچڑا کیڑا منظر ویکھ آیا ہے آدھے بابا پیچھے نیزیاں دیاں نوکان اکے بھیڑ آئی کٹیاں رگاں وچ آواز آئی ہائے کر لی آیا نہیں بندہ جدے منہ جو ہائے نہ نکلی کٹیاں رگاں وچ آواز سجاد بچڑا منظر کیڑا ویکھ آیا میں باکر دا غیر بابا تیرا کہتا بابا ٹر دی رہی کچھ بازارا امڑی میری کرنا ماتم روکا دا بابا منظر ویکھ آیا ہاں تیرے بھیڑ بدیتا راہ نہیں لپے بھیڑ بدیتا